دے یار دا یار صدیقے رب دے یار دا یار صدیقے امت دا سردار صدیقے رب دے یار دا یار صدیقے رب دا یار میرا نبی تے میرے نبی دا یار ابو بکر رب دے یار دا یار صدیقے امت دا سردار صدیقے رب دے یار دا یار صدیقے میرے ابو بکر کون نے پیار صدیق دا رکھ لے دل وچ پیار صدیق دا رکھ لے دل وچ ساری امت دی بہار صدیقے ساری امت دی بہار صدیقے رب دے یار دا یار صدیقے رب دے یار دا یار صدیقے امت دا سردار صدیقے اللہ اکبر بڑا پیارا جملہ وہ ابن خطاب تے عثمان دا راہبر ابن خطاب تے عثمان دا راہبر ہے درد دل دا قرار صدیقے ہے درد دل دا قرار صدیقے علی نے بھی امام منیا میرے ابو بکر صدیق نو علی نے رہنما منیا تے ابو بکر صدیق نو اللہ اکبر ہے درد دل دا قرار صدیقے رب دے یار دا یار صدیقے اے امت دا جو امام ہے بنیا صحابہ دا جو امام ہے بنیا یار غار او یار غار تے یار مزار صدیقے رب دے یار دا یار صدیقے رب دے یار دا یار صدیقے امت دا سردار صدیقے آئیے گا دور نہ نکل جائے میرے اور تہاڈے پیو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے مسلح دوتے پہلے آیا میرا ابو بکر آیا ہے خلیفہ پہلا بنیا تے میرا ابو بکر صدیق بنیا ہے قربان جاواں صدقے جاواں ابو بکر دیاں نتاں تو حضرت ابو بکر خلیفہ بن گئے خلیفہ بنے نا صحابہ کرام موجود نے سارے صحابہ نے ابو بکر دے ہاتھ سے بیعت کر لئی ابو بکر نے امام مان لیا خلیفہ مان لیا تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دیاں خدمتاں حکومت کرم دے وال دسنے میرے ابو بکر نے حکومت کرم دے طریقے دسنے میرے ابو بکر نے آج ساڑھے پاکستانوں جیڑا ٹکر دے لٹ کے کھا جاندہ ہے جیڑا آمدہ ایک دوسرے نالوں بڑا چور آمدہ ہے جیڑا آمدہ ایک دوسرے دے نالوں افلا دنیا ہی جاندے نے دعا کرو اللہ پاک کوئی نیک حکمران عطا فرمائے دعا کرو اللہ پاک کوئی نیک حکمران دے ساڑھے پاکستان نو جیڑا آمدہ ایک دوسرے سیدھا آئی جاندہ ہے جناب ابو بکر حکومت سنبھالیے تے اگلے دن کی ہویا ہے ابو بکر بازار اندر جا رہے نے تے حضرت عمر نے جا کے روکیا کہنے لگے نے ابو بکر کدھر جا رہے ہو ابو بکر کہنے لگے نے میں اپنے گھر والے واسطے تجارت کرن جا رہے ہاں میں مزدوری کرن جا رہے ہاں کاروبار کرن جا رہے ہاں تے عمر کہنے لگے نے سونے ابو بکر جی تسی تجارت کرو گے تے خلافت دے معاملات کون ویکھے گا تسی خلافت ویکھو نا ابو بکر کہنے لگے نے میرے گھر دا سرکٹ کیویں چلے گا جناب عمر کہنے لگے نے صحابہ دے نال مشاورت بھی کر لینے بیت المال دے اندروں تسی اپنا حصہ وظیفہ مقرر کر لو تنخواہ مقرر کر لو اللہ اکبر دیہڑی مقرر کر لو جناب ابو بکر دی سادگی تو قربان جاواں ابو بکر کہن لگے نے صحابہ نو بھی سارے نو بلا لو عمر سونیا تسی کہہ رہے ہو تے ٹھیک ہے میں حصہ مقرر کر لینا وا میں دساں میں تنخواہ کنی لواں گا
दसो अबू बकर जी किन्नी तनख्वाह लोगे? अबू बकर दा ईमान चेक करे आजे, मेरे अबू बकर दी दीन दी खिदमत चेक करे आजे। अबू बकर कहने लगे ने मैं तनख्वाह कोई ज्यादा नहीं लेनी, दसो किन्नी लेनी है? हजरत अबू बकर कहने लगे ने पूरे मदीने दे अंदर जिन्नी एक आम मजदूर मजदूरी लेंदा है, वक्त दा खलीफा अबू बकर एक आम मजदूर जिन्नी रोजाना दी मजदूरी लिया करेगा। हाय हाय, अज 2-2 3-3 लाख लैके भी कंजर खाई जाते ने।